اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتہ ان وتمتعہ فیہا طویلا اللہم مسخر سخر لی بحق دم المظلوم علیہ السلام رب صلی علی محمد وآل محمد واجل فرج قائم آل محمد بلند صلوات ایک ایسی صلوات پڑھو کہ زندگی دے گناہ معاف ہو جاون بلند صلوات جگڑے جھیڑے تاں مقصن جو 12ویں سرکار دا ظہور ہو سی تاں انہاں دی آمد دے سارے صلوات بلند آواز صلی اللہ مجمع کافی ہے صلوات ڈیلی پڑھ رہے ہو بلند صلوات پڑھو اللہم اجازت ہے ذکر پاک شروع کریے بھائی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات بلند آواز الحمدللہ والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین بلند صلوات والنور للکافرین والمنافقین الصلاة والسلام على اسد الغضنفر وشجاع المظفر وولد الشبیر الشبر یعصوب الدین امیر المومنین نعرہ حیدری دعا ہے مالک کون و مکان تو تمام ذی وقار دس عظیم دربار ٹرایا مالک قبول فرماوے آمین ہر بندے تے واجب ہے دعا تواڈے واسطے معصوم فرمائندن جو دعا دی قبولیت دا 1 سیکنڈ ہوندے نل مجلس حسین جتھاں بھی ہووے اس مجلس حسین 12ویں حجت دا تخت ہوندے اس دا تخت ہوندہ ہے جن دی لبان دی جنبش دا کعبہ انتظار کر رہی ہے اور تیرے میرے انتظار چوندے جو علی اللہ منگے میں بہرواں عطا کرا بسم اللہ مالک اللہ جتنے مومن بیمار شفا عطا فرما جتنے مومن بے اولاد حیاتی الوارث عطا فرما بانیان انجمن دی سی و محنت 12ویں دے حضور پہنچے تو عبادت شمار فرما مالک اللہ جتنے مومن بے اولاد آئی دی رات صدقہ حیاتی علی وارث عطا فرما جتنے مومن بے گھر ہیں گھر عطا فرما جتنے مومن بے روزگار ہیں روزگار مہیا فرما پہلی اور آخری دعا ہادی مہدی امام زمن دجل ظہور فرما ایک صلوات پڑھو تو با جماعت بلند آواز بھائی صاحب دا حکم آئی تے حاضری ضروری ہے تو لمبی چوڑی مجلس نہیں بہت ہی اختصار دے نال حاضری دیونا چاہنے ہیں
کائنات چار ایسیاں ماواں ہیں جڑیاں ماواں پتراں دی محبت تندور دے کول گئیں. علم دوست اب آپ میرے سامنے بیٹھے ہو قدیمی جگہیں پہ تو کوئی بولے کرو یہ پیچھے ہو کے نہ بہ رہی ہے تو بندہ ڈٹھا بھائی کون پڑھدا پہ تو کیویں پڑھدا پہ کوئی بولے کرو انہاں دے ذکر وچ بولے سے تو تاں مقام بد ہے جڑا انہاں دے ذکر وچ بولے. نالے امیر کائنات پہ فرمائیں جڑا بندہ ساری فضیلت وچ بولیندا سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ حجت خدا پہ فرمائیں جڑا بندہ بولیندا دنیا تو ٹر گئے. علی پہ فرمائیں قبر تو گنتے اللہ دی عدالت تائیں او زبان نہ بولے سی اونی تھار تے علی بولے سی یارا پتر امام بولے سی. بسم اللہ جی آؤ جی بھائی صاحب. چار ماواں قبلہ جنہاں پتران دی محبت تندور دے کول گئی ہیں قبلہ بھئی ترائے ماواں تہن بڑے بابے بسم اللہ خیر. ترائے ماواں تہن فرعون دے دور جڑی پتران دی محبت تندور دے کول گئی ہیں. بہت لمبی مجلس میں بہت ہی مختصر. پہلی ماں جڑی گئی ہے خرمیل نامی مستور ہے جڑی پتران دی محبت تندور تے کول گئی ہے وہ کیویں گئی ہے توجہ گئی کیویں بھئی یقین رکھ دیا اس یکتا تے اس اللہ تے یقین رکھ دیا ایمان ہے اس اللہ تے تو فرعون آدھائی میں خدا ہاں وہ آدھائی تو کوڑا ہے جڑا میرا او خدا ہے پیا میں جیڑے ویلے جیڑی شائع منگی اس عطا کی تھی اس خرمیل نامی مستور دے ترائے پتر اس باب لا کے قبلہ تندور چھٹے مارونی نہیں مسکرا پئی اس وقت میں تیرے ترائے پتر آگئی سٹن تو رونی نہیں مسکرا پئی خیر تہے اس وقت عقل دے علاج کر تو نہیں جاندا میرا خالق پیادا جڑا میرے راہ تے ڈیوے چلو سر ہلاؤ تاں ہی راضی ہیں بھئی کیڑا ہی جڑا میرے راہ تے بھئی او پتران دی محبت بہت ہی اختصار دے وہ پہلی ماں ہے جڑی پتران دی محبت ہے یکتا تے ایمان رکھ دی جائے. دوسری ماں جڑی پتر دی محبت گئی ہے جناب موسیٰ دی ماں ہے یعنی تندور دے کول گئی ہے بے اللہ دا حکم آئے یہ تو فرعون دی فوج پہ دی موسیٰ دی ماں موسیٰ کو تندور سما جناب موسیٰ تندور سما کے مالک کرنا کیا ہے اللہ دی آواز پہ دی فلاں چوک تے لگے جاؤ وہ تو صندوق لے آؤ موسیٰ صندوق سماؤ تو دریائے نیل دے حوالے کرو سمجھ آوے تو سر ہلاونا یہ تکلیف نہیں کرنا توجہ. اچھا جلے ماں واپس ولی نا صندوق لے کے تندور بلدہ پیا ہاں بھئی بلدہ کیویں پیا ہے جناب موسیٰ دی خالہ روٹیاں پکاون کیتے تندور بالا جلے بی بی داخل تھے یہ تندور بلدہ پیا پوتر دی محبت مٹی تے ڈھے پئی پالنے والا تو انتا کہ تندور سماعت میرا بیٹا جل گیو سی پالنے والا اسے واسطے دیتا ہے یا فوراً جبریل نازل اللہ درود و سلام دے بعد پیدا اچھے نہ بول ویک تسکی جلے ماں ڈٹھے اللہ دا کلیم نبی انگاراں تے بہی کے تسبیح بیٹھا پڑھتا ہوا اے تہائی دوجی ماں تریجی کلیم الہی نبی جناب موسیٰ جداں کو تور تے ویندے ہیں اللہ نال ہم کلام ہوندے ہیں واپس آ رہے ایک مرد مستور کھڑن جوڑا کھڑن انہاں کہ سائیں کو تور تے گئے ہو دساؤ تے صحیح گلاں کی ہو جائیں ہوئی ہیں موسیٰ آکھیا گلاں یہ ہوئی ہیں اسا سارے نبیاں دا سردار ہونا جنہاں نا ہونا محمد اس دی ایک بیٹی جنہاں نا سیدہ توجہ یعنی ایک بیٹی جنہاں نا سیدہ اس سیدہ دا چھوٹا بیٹا
جہاں نام حسین ہونا ہے. جڑا بندہ حسین دی عزاداری ماتمداری کرے سی اللہ دا حکم ہے بھئی اس ایک بندہ حسین دی عزاداری یا ماتمداری یا حسین دی جلوس فقط کہ ماتمی نو پانی پیوے سی اللہ پیاد ہے 7 نسلاں تائیں آتش جہنم حرام ہے. یہ وقت لسٹاں بن گئی ہیں بے محلے چ گاؤں چ لسٹاں بن گئی ہیں جی افطاری دیاں بن دے بے فلاں دے فلاں بندہ فلاں دے فلاں بندہ اس دے لسٹاں بن گئی بے فلاں دے فلاں گھر عزاداری لنگر او پکے سن فلاں دے گھر عزاداری لنگر او پکے سی بھئی اسے جنہاں پوچھیا ہے انہاں دا 3-4 سال دا بچہ انہاں دی واری آ گئی لنگر پکدا پیا ہا انہاں دا چھوٹا 4 سال دا بچہ اٹھیا تندور وچ گر گیا ماں ڈٹھے تندور چ گردا توجہ ماں ڈٹھے تندور چ گردا آسمان والے پاسے دیکھ کے دی حسین ہک آئی مولا میرا تو ہائی ہکو میں تو تیری عزاداری کرا کے لمنا ہائی دعا ہوئے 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 میں تا دعا لمنا ماں ڈٹھے تو پتر جل گیا آسمان والے پاسے ڈٹھے بندے دوڑے موسیٰ کلیم الہی دو بچہ گر گیا ہے موسیٰ واسطہ دے حسین کو توجہ واسطہ دے حسین علیہ السلام کہندہ واسطہ دے ماں نانے دی رسالت دا اور کہندہ بابے دی ولایت دا ادھائی مجمع عام دے سامنے عورت آسمان علیہ پاسے ہاتھ ودا کر حسین تین واسطہ نانے دی رسالت دا تین واسطہ بابے دی ولایت دا اجا ماں گلہ کھڑی کریں دی ہے رشید پورا لے ہوں اس ویلے بچہ ماں دا دامن حلا کیا دے اما گلہ نہ کر میں آگیا بیٹا آگیا خیر تے میں تو ڈٹھے تندور تُنے جل گئے ہے خیر تے اما جلے میں تندور گرے ایک عزت ماب شخصیت ہے یہ انہوں میں ہتھاں تے چاہ دے اما ستویں آسمان تے میں جھولی بھائی بیٹھے تھے تُساں واسطہ دیتے بیٹا وہ ہستی ہائی کون اما تے واسطہ کہنو دیتے ہی ادھے حسین علیہ السلام نو اما وہ حسین تہائی بھئی یہ تیسری ماں ہے بس ختم تیسری ماں ہے جڑی پتر دی محبت ہے تندور دے کو تے چوتھی ماں کہڑی ہے جہاں دے پاسے تے ہاتھ ہیں جڑی یادی ہے میں کت رواں میں جنگل چ رواں میں پہاڑ چ رواں میں خولی دے تندور کو رواں مرحبا مرحبا فقط ہی کانجا آ جاوے ذریعہ نجات جڑیاں پردے چ آئین دعا کر کے فقط ہی کھانی تو آئے مکان دیون ہے آئے پنن ہے ساری رات شب داری ہونی ہے میں کو ممبر دی عزت دی قسم خالی نہ ونجے منگ کے جامے چوتھی ماں بھائی صاحب محمد دی تھی جڑی حسین دی محبت تندور تے گول گئی ہے تے کتھاں گئی ہے کوفے دا شہر خولی دا تندور اچھا چلو میں ڈسا چھوڑا جو حسین دا سار اس رکھیا کیویں اس نو کربلا چ دتا کیویں ہے نے اے جاگیر دا لالچ ہے پسر سعد حسین علیہ السلام دا سر جا کے ہر جرنیل دے دروازے تے کی ہے یار کوئی ہے جڑا حسین دا سر لے جاوے تے میں زر دولت دے ماں ابن زیاد ہی دیسی میرے علاقے دے سرداروں اور کوئی نہیں بدھیا خولی اگمت دیا دا کہیں دی منتہ کیوں کرے نہ میں جو حاضر ہاں ان دے گھر ہے سال بیا کنیز ہے میری سین دی جب بی بی وطن تے جا رہے ہیں نا کوفے چوں مدینے تے علی علیہ السلام نو ضرب لگی تے فضا اعلان کیتا جو عالیہ پہ یاد دیئے جو کل مغرب و عشاء دی نماز تو بعد میں وطن تے ٹر جاونے 2 کنیزاں میری سین دے سامنے سالبیہ تے توہ نامی توہ سامنے ہاتھ بنتے آدھی سین تڑیاں جتیاں زندگی گزاری ہے تیرے کل قرآن پڑھے کوئی کام ذمہ لاؤ بندہ آدھا ہی نہیں جائے سطر سے ماتم نہیں کرنا بی بی دی آواز پہ اندھے اور کام نہیں تیری منت کرے نہیں ہاں قدام مسلم آوے اس نے پناہ دے میں
واہ بھائی واہ، واہ بھائی واہ، کی جے بڑھدا غریبہ دی غربت کدہ مسلم بسم اللہ بسم اللہ بسم اللہ مرحبا مرحبا کدہ مسلم آوے اس نو پناہ دیویں دوسری سال بھی آگا مدی بی بی میں تیرے نال بی بی اگر تو نہ آ کیوں بی بی خیر تہے بی بی دی آواز پہ دی تو نہ 20 سال بعد میں تیرے شہر چ آساں بی بی تساں 20 سال بعد خیر تہے بی بی دی اللہ نے حسین نو دیونا ہے اکبر اکبر دی برات گھنتے میں تیرے شہر چ آساں بی بی بات کھانے دا انتظام پانی بی بی رو کے آدھی نہیں سال بھی نہ کریں ساری برات روزے دار ہو سی واہ بھائی واہ واہ بھائی واہ الحمدللہ ماں حسین دی راضی ہونے ساری بھائی کائنات واحد برات جناب علی اکبر دی میرے علاقے دے سرداروں جن دے وچ مرد تھوڑے ہیں بیبیاں ڈھیر ہیں اگر مرد قبلہ ہے نہیں صحیح تے ان سانگا تے سوار تے بیبیاں دے ہاتھ ہیں ان دھیاں ٹور پیاں علی دیاں نوہاں تے دھیاں ٹور پیاں اے انتظار جو بی بی آکھے ہے جو میں 20 سال بعد اکبر دی برات تیرے شہر چ گھننا سا تو حسین وقت ہی دسائے ٹائم ہی میں کدن آونا ہے تو میری بھین آلیا یہ پوچھے سال بیا تساں سائیں کدن آسو سیدہ کہ 11 دے رات میں آساں 11 دا ڈین میری بھیڑا حسین کل وطن پہلا وین جس تو کم علی سین دی مہر 28 رجب حسین کل وطن چھٹے 28 رجب دو نو حسین کربلا پہنچے 7 نو حسین دا پانی بند ڈانو صبح اکبر نو برچھی لگی تا انتظار کریں دی رہی قاسم جین دا حال لاش تے گھوڑے بھاج گئے انتظار کریں دی رہی چلا میں انہیں کیوں نہ آکھاں اتنی ہائے کر جڑے رشید پورا لے ہوں میں کو ممبر دی عزت دی قسم اتنی ہائے کریں جو نال اللہ مومن تیرا گواہ ہو جاوے اجن دین نائی لتھا تبور کا لہ گیا اے ہون رنے ماں حسین دی راضی ہونے اجن دین نائی لتھا تبور کا لہ گیا اس دا جڑی بابے دسامے نہیں آندی برگا لتھا ہیک بئی دی کانڈ دا اوہلا میدان کربلاج سب تو پہلے حسین علیہ السلام دا سر تنل جدا ہو دے باقی لیلا دے دی پئی تا اکبر دا سر تنل جدا ہو دے فروا دے دی پئی تا قاسم دا سر تنل جدا ہو دے پسر ساتھ قبلہ حسین علیہ السلام دا سر چاہ کے ہر جرنیل دے دروازے تے گئے یہ کوئی ہے جڑا سر کوفے لے جاوے میں انعام دے ساتھ ابن زیاد کوئی نہیں اگا ودھیا خولی اگا ودھیا دا کہیں دیئے منتاں کیوں کریں نے میں جو حاضر ہوں اس نامناسب مقام تے میں ہاتھ بدی کھڑا دل دکھے تو معاف کر دے نامناسب مقام تے اس رکھے حسین دا سر تے ان دی جو ڈوریاں ہیں نا وہ پائیں گھوڑے دی گردانے رات دا سفر آئی گھوڑا دوڑاوے سر کہلے سجے لڑدا کہلے کھبے لڑدا امیر بندہ جائے صدر سے ہائے نہیں کرنی جلے گھوڑا دوڑاوے سر کہلے سجے لڑے کہلے کھبے کڑ پچھوں آواز آوے آیا کرو میں تا اوکھا پالا کھولی مڑ دے دیکھیں لگے کدی ہوئے لگا جو آواز حرامی پیچھا نہ دیکھ میری ماں دے کھل وال مرحبا مرحبا الحمدللہ الحمدللہ ماں حسین دی راضی ہونے پیچھا نہ دیکھیں میری ماں دے کھلے وال میری ماں پیا آدھرات دا ٹائم بس ختم پہلا وین آدھرات دا ٹائم ہے چاچا جی جس لئے کوفہ دے مین دروازے تے پہنچے بڑی مشکل دے نال اس دروازہ کھلا ہے بڑی مشکل دے نال اے ادائی ٹورا جی دا سال بیا رہ دی ہے جس کا اسی دو گھر آلی ہیں ایک منافقہ ہے ایک مومنہ سالبیہ مومنہ اس دے گھر آلے پاس ٹورے ہے سالبیہ تے انتظار چاہیے جو میرے وعدے ہیں دے سچے حسین آمڑے مرحبا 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 اس کام کہڑا کی تے سر چاو پہلا وین کریے جس تو کم علی سین دی مہر اس کام کہڑا کی تے گھوڑے تو لتھا ہے کمینہ تو برے چکا ڈس حسین دا سر اس چھپائے انج کنڈ آلے پاسے ہوں
سجے ہاتھ نال اس دخ تک دکھتی ہے سالبیہ اندروں آئی ہے کون ہے میں کھولیاں آ گئی ہیں ہاں آ گئی ہیں جنگ مک گئی ہاں مک گئی سالبیہ دی کمینہ تلوار دی جنگ 6 مہینے راندی ڈسے آج شروع کے لے ہوئی ہے ختم کے لے ایک کمینہ آدھے سالبیہ جگر سنبھال جوانی تو شروع ہوئی ہے ماد برکت مک گئی ہے روڑ نہیں آندہ غریبان دی غربت چرو جوانی تو شروع ہوئی ہے برکت مک گئی ہے میں ممبر دی عزت دی قسم عالیہ دی شہادت منائی نے ہاں لکسی جڑا ہے بھی عددار صدر تے ہے نکر میں غازی دے علم دی قسم کمینہ دے سالبیہ اگر سمجھ نہیں ہوئی بد ڈساوا سالبیہ دیے ڈسا کمینہ دے سالبیہ جرنیل دی چپ تو شروع ہوئی ہے دین درات مک گئی ہے جڑی آدھی چاچا غازی آوے مسلمان ہوئے بابا الحمدللہ ورازی جاؤں جڑیاں پردے چاہیے ہوئی ہیں اچھا ڈسات صحیح توڑی کتنی فوج ایک کمینہ دے 9 لاکھ نال لڑنا لے دی کتنی فوج کمینہ دے 72 4 قدم پچھاڑ دیا دی کمینہ جھوڑ نہ بول 9 لاکھ 72 دا جوڑ نہیں ایک کمینہ دے سالبیہ دن کے ڈساؤں دی فوج دا جرنائل آج دی لکھات تک نہیں پہنچ سالبیہ دی ڈسیاں و تو ہر کیویں گیا آدھے دن کے ڈساؤں جلے حملے تے جڑدا پھرا موڑے تو ابا لیدا اکل مار دیا دا لڑنا نہیں زینب نال سیدہ دا لڑنا نہیں مرلال دیا مرلا واہ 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 الحمدللہ ماں حسین دی جی چاچا حیاتیوں نے ماں شبیر دی راضی لڑنا نہیں میرے نال دیا لڑنا نہیں میرے نال بھیڑین میں نے ممبر دی عزت دی قسمیں سالبیہ دی آپ تا آیا ہے یہ ٹائم آئی میرے حسین آوڑا رشید پرالے بے پاسے منہ کر دیا دے آتگی تیرے پہچانن قابل نہیں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ماں حسین دی راضی سالبیہ دی پانی دے کمینہ دے ہاں پانی دا جام دے میرا ہاں پی اللہ دے سالبیہ حجرے علی پاسے دوڑی گھارے پہلا قدم رکھا ہے میں نو غازی دی وفا دی قسم کمینہ جوان پاسے دے دھودا انہیں گھارے تندور آئی جڑا بندہ پیا جلدی دنال تندور تو تھاڑ ہٹائے بندے تندور حسین دا سار رکھے آئے او دا سار رکھے آئے جڑا جبریل دے برات سمدہ او مہر نبوت سوار دا صحابہ الحمدللہ ماں حسین دی راضی اے حجرے چ آئے آخری وین ختم اے حجرے چ آئے مسنہ تے آن بیٹھے سالبیہ دی کھانا دے ماں کمینہ دے ہاں کھانا دے میرا ہاں پیا لاندے سالبیہ کھانا سامنے رکھے سالبیہ دیو کمینہ میرے نبی دی شریعت کھاون تو پہلے ہاتھ دو ہاتھ ودا مدرے ہاتھ دعا رشید پرالے بندہ آلئی نہیں جائی صدر دماتم نہیں کرنا کمینے ہاتھ ودائے لازدہ سالبیہ پانی پیدی رہی خون نہیں لگا کاسا زمین دے ساڑ گیا دی کمینہ اینج لگ دائے کربلا بے جرم کٹھانے او جنیا دیا لالا جنیا بھیڑا لالا الحمدللہ ماں حسین دی راضی ڈسات سی آخری وین ڈسات سی کربلا جے بادشاہ نل جنگ گئی اس دا نا ایک کمینہ دے ہوں دا نا حسین آدھی ڈسے آؤں دے جرنیل دا نا کمینہ دا جگر سنبھال ہوں دے جرنیل دا نا عباس
عباس دا لفظ آئے چادر ڈال گئی سین جائیے ماتم کر دیا دی کمینہ ایک بطول پتر مارے دے زہرا دا گھر اجاڑ واہ میں ممبر دی عزت دی قسم سال بھی آدھی میں حجرے سہنے جروں دی کھڑی ہیں جو میرے گھر جروں دی آواز حسینہ سال بھی آدھی میں کبھی بھی گوڑے میرے گھر جروں ڈالی بی بی دی آواز بھی آدھی پہلے تو ڈسا دروازے تو کیوں دے دیئے حقل مار دے آدھی بی بی میرے وعدے آدھے سچے حسینہ وڑا میں دے دی کھڑیاں حجن دائے حسین نہیں آیا بی بی دی آواز آدھی دروازے تو نہ دیکھتے تنورت میرا حسین او میں زہرا مکیہ چھوڑائیا اللہ حسین دی راضی انہیں میں زہرا بکیہ چھوڑائیا بھاج پئیے آخری وین بھاج پئیے حسین دا سر چاد ہاں نہ لائے سجے دیا ظلفہ کھبے دیا ظلفہ سجے سر کو ہاں نہ لا کیا جے کٹھر آئے خدا بول تو کونے سیدی آواز آدھی سال بھی آباد وفا میں حسینہ میں مارے اگیا میری بھائنہ دے گر کے لائے گئے ستر سنے سر کو آن اللہ کیا دیا آپ دا آیا تیری بھائن زیناب سیدی آواز آدھی کر ظہر دی نماز کو بعد میری بھائن دا پہلا قدم تیرے بلاور چاوڑا ہے سال بھی آدھی چڑھ بھی یارا محرم دلی سال بھی آدھی میں مکان دی چھت کھڑی ہے اچانک کوفہ دے گیٹ کھلا ہے سال بھی آدھی اس ویلے موت منگی رسی ایک کائی گال پارا ہے ایک چھڑ دیا یارا چھڑ دیا ہے سال بھی آدھی ایک 4 سالہ دی بچی ہے میری بھیرا دے کو ہاتھ بن دیئے رو رو کے آدھی آنکھ باندھنا کر قرآن سنا بھیڑا گئی بچا بازار میں رلڑے سوڑیاں سال بھی آدھی میں بھاج پہ آخری میں سال بھی آدھی میں بھاج پہ اٹھائیاں جتھا قیدی رات کھڑا روندہ قدمہ دے اٹلا کیا کہ اللہ دے نات رسا تیرا نام سیدہ دے سنیار میں سجادہ ماتم کر دیا دیوات رات کی امت رون ہے امام دے اچھا نبول جتھی ماں ڈرا دی بے غیر توچ میری اکھیاں رنگ بدلائے دربار دادا خدا مومنین حضرت اب آپ کے سامنے سید الذاکرین قاری